اساں دلچسپ صحیح رحمت اللہ علیہ کہانی بھی تھا مخفی صاحب ہوئے بابا سرائکی نجیب اللہ ناظر صاحب ہوئے اساں اتھوں ہی سکھوں یہ ساری شاعری بھی درس گاہ ہے اور ساکوں فخر ہے بھی سارے علاقے سارے وسیب سارے ضلع دے یہ جو معتبر ترین شخصیات ہیں میں مبارکباد پیش کرے نا میں شیریں دی حاضری جو جداں بھی امدہ ہاں در تیرے تو میں کھن کے درد ہدایت امدہ جداں بھی امدہ ہاں در تیرے تو میں کھن تے درد ہدایت امدہ تے کو بھلاوان عذاب ہیتا میں ہون عذاب دے بات امدہ جداں بھی امدہ ہاں در تیرے تو میں کھلتے دردے دی دات امدہ تے کو بھلاوان عذاب ہیتا میں ہون عذاب دے وات امدہ اساں ہے تماشا اے زندگی تماشا کرو بیا تماشا ضروری تک ہے نہیں اساں ہے تماشا اے زندگی تماشا کرو بیا تماشا ضروری تک ہے نہیں وہ میرا تن لکاوے میرا جسم کجے چولے کو کھیسا ضروری تک ہے نہیں اساں ہے تماشا زندگی تماشا کرو بیا تماشا ضروری تک ہے نہیں وہ میرا تن لکاوے میرا جسم کجے چولے کو کھیسا ضروری تک ہے نہیں جو سارے میل ونگار کو دھکے دے مانڈے وہ لوہے دی دیوار کو دھکے دے مانڈے لہذا ساہی کٹ گن میرا دشمانہ لہذا میرے یار کو دھکے دے مانڈے لہذا ساہی کٹ گن میرا دشمانہ لہذا میرے یار کو دھکے دے مانڈے جو اے پدری مظاہرے تو کتھاں چمین دے اے محل کوئی ایرے تو کتھاں چمین دے اے غیرت وی طاہر پہاڑ ایک دا بارے کہیں ایرے غیرے تو کتھاں چمین دے اے پدری مظاہرے تو کتھاں چمین دے محل کوئی ایرے تو کتھاں چمین دے اے غیرت وی طاہر پہاڑ ایک دا بارے کہیں ایرے غیرے تو کتھاں چمین دے جو ہے جگ دی ڈورنگی ڈین فطرت نی میل ملدہ ملاپ گھٹ ہے ہے جگ دی ڈورنگی ڈین فطرت نی میل ملدہ ملاپ گھٹ ہے جے قد کچھاون دے گز مریجن تا ڈھیر کھٹ دے نے ناپ گھٹ ہے اساں جے سینہ صفا نہیں رکھ دے ثواب ویندے صحاب گھٹ ہے اے نہیں نظر دے جے عیب اپنے تا آپ کیتے آپ گھٹ ہے اے اتھانی چہرے سنیان ہمدے جو اصلی صورت چھپی ہوئی ہے ای جگ دے طاہر پیار دے وچ یکی ضرورت چھپی ہوئی ہے جکر علینا تو تھی ویندی ہے ای جگ دے طاہر پیار دے وچ یکی ضرورت چھپی ہوئی ہے جکر علینا تو تھی ویندی ہے اے موسمیں دی فضا مخالف ای جگ دے جتنے بھی بول مٹھے غذا ہے روح دی غذا مخالف منافقت دے بھرے ماحول دعا ملی ہے دعا مخالف جو میری وسطی دا پہرے دار ہاں میری وسطی دا ہاں مخالف جو میری وسطی دا پہرے دار ہاں وہ میری وسطی دا ہاں مخالف اجاوی اندہ مطال باہے جو پہرے داری دی لاگنے ماں میں کیمیں کم ظرف شخص دے ہتے زیت اپنی دیواگنے ماں جو خدا نے ثابت قدم کھڑائے چاہ توڑے ملے ہیں ہزار گھاٹے میں کو تصبرین نال سہنن تے میں نہیں کرنے شمار گھاٹے یہ تا ایک فطرتی عمل ہے تو کیتی رہونج تیار گھاٹے بے وقتی طاہر گھٹا دے وانگو جا فیض دے ننے یار گھاٹے تو بے دے اے تے دھیان دینی تو اپنی فرد عمل دی ٹھیک کر تو کرتے سینے دا صاف شیشہ تو روز اپنی شکل دی ٹھیک کر تو کرتے سینے دا صاف شیشہ تو روز اپنی شکل دی ٹھیک کر جو تیری معیشت دے وچ بہاراں ساری معیشت خزاں سڑی ہے اور تیری معیشت دے وچ بہاراں ساری معیشت خزاں سڑی ہے تیجا تا توتے نے تار چھاہیں اسارے ککرے دی چھاں سڑی ہے تیجا تا توتے نے تار چھاہیں اسارے ککرے دی چھاں سڑی ہے جو اساری وسطی دا نا کیا پوچھ دی اساری وسطی دا نا سڑی ہے اساری وسطی دا نا کیا پوچھ دی اساری وسطی دا نا سڑی ہے کہیں بھی انصاف کہیں نہیں برتیا اساری قسمت تاں سڑی ہے جو تیری سخاوت دے سنت کسے میں خالی کاسے تے بہ سچیندہ ناراض نہ تھی شبیر طاہر اٹوک ہاسے تے بہ سچیندہ اٹوک ہاسے تے بہ سچیندہ نہ بہتے مجلس دے وچ گڑائے کر تو یار درجے نہ بہتے مجلس دے وچ گڑائے کر تو یار درجے تو میں کنوں ہیں زیادہ بہتر ہزار درجے نہ بہتے محفل دے وچ گڑائے کر تو یار درجے تو میں کنوں ہیں زیادہ بہتر ہزار درجے
جداں بھی جلسے غیور لوگیں دی بستی دے وچ جداں بھی جلسے غیور لوگیں دی بستی دے وچ تو کر نہ سکسے اتھا کے میرے شمار درجے جداں بھی جلسے غیور لوگیں دی بستی دے وچ تو کر نہ سکسے اتھا کے میرے شمار درجے اے میری منو آج تک خود کو نکھالوں شیشہ اے میری منو آج تک خود کو نکھالوں شیشہ اساڑے گھٹنن جہان سارے تو 4 درجے اے میری منو آج تک خود کو نکھالوں شیشہ اساڑے گھٹنن جہان سارے تو 4 درجے جو کہیں دی دولت کہیں دی شہرت دی حیثیت نہیں کہیں دی دولت کہیں دی شہرت دی حیثیت نہیں صحیح میرے سامنے تا بس رکھیں دا ہے پیار درجے کہیں دی دولت کہیں دی شہرت دی حیثیت نہیں صحیح میرے سامنے تا بس رکھیں دا ہے پیار درجے وہ ظرف والے عظیم لوگ ہن وہ ظرف والے عظیم لوگ ہن تے کوڑی تینے وہ ظرف والے عظیم لوگ ہن تے کوڑی تینے تو شرم کرنا تو شرم کر ہون انہیں دے منہ تے نہ مار درجے وہ ظرف والے عظیم لوگ ہن تے کوڑی تینے تو شرم کر ہون انہیں دے منہ تے نہ مار درجے ایک خاندانی شریف لوگیں دا شرف سمجھا ایک خاندانی شریف لوگیں دا شرف سمجھا اڈے چھوڑے اندر نے کہیں نہیں وکدے بازار درجے اڈے چھوڑے اندر کہیں نہیں وکدے بازار درجے جو ان درجہ بندی دے دور دے وچ شبیر طاہر ان درجہ بندی دے دور دے وچ شبیر طاہر کہ تیڑا خلوص خالص دے وچ بڑے پن دیوار درجے جو نبہتے مجلس دے وچ گرائے کر تو یار درجے تو میں کنوں ہی زیادہ بہتر ہزار